مگر ساڈا پڑھایا ہوا قرآن
بول سکتا محمد مصطفیٰ دا تعلیم ہی قرآن دی دیتی گئی ہے دن قیامت دے جے محمد پاک پڑھ سی تے گریشا پڑھ سی اونوں کہن دے فتوے دا پتہ کوئی نہیں کسے دیاں لکھی ہوئی کتاباں دا پتہ کوئی نہیں محمد مصطفیٰ دا گواہ قرآن ہونا ہے قرآن دا گواہ محمد مصطفیٰ ہونا ہے اتنا دوہاں دا شاہد خود رحمان ہونا ہے قرآن محمد دیاں تمہیاں دے سی محمد قرآن دیاں صفائیاں دے سی اتنا دوہاں دیاں صفائیاں خود رحمان دے سی دنیا نو اللہ دسا دے سی دنیا دا ملا غلط ہو سکدا ہے مگر میرے محمد دی زبان وچ غلطی نہیں آ سکدی دنیا دی ہر کتاب وچ مغالطہ آ سکدا ہے مگر ہر مغالطے کول قبر لا کتاب ہے تو صرف میں اللہ دا قرآن کتاب ان وچ غلطی آ سکدی خیر باہر اتھے کوئی کسی کی ضرورت ہو سی نہیں حضرت این کیویں پہ فرمائی دے تو سوتا آکھیا نہیں الانبیاء احیاء فی قبورہم انبیاء اپنی قبروں میں زندہ ہوتے ہیں نمازیں بھی ہاں اتھے بھیا اے نہیں ہونا جو مناظرہ کر لو جڑا قبولے سی سیدھا خدا پولے نو ہاتھ مارے سی حضور دے پوترا اتھے میرا محمد قرآن کھڑا پڑھتا ہے تے تو اگو علم دیا رویتا جائی کھا تینوں سجا کھا تے اپنے محمد کو پورا کھا جس محمد نے پتھر جھلے قرآن نہیں چھوڑیا جس محمد نے دند پھروایا قرآن نہیں چھوڑیا جس محمد نے بھولیا اٹھا دیا تکی ہوئی ہوتھ دیا حضور کے سدوائیا مگر قرآن نہیں چھوڑیا مطلوب وطن ہویا ہے مگر قرآن نہیں چھوڑیا اللہ تھڑ کرے سی تے کہیں دی کرے سی اپنے محبوب محمد مصطفیٰ دی خاطر اللہ علیہ وسلم او سمجھ آندی پئی نے تے کیوں نہ ہوے اجو اسا تھڑ اس قرآن دی کر لواں ہیں جڑا کل نو پچھتاونا او بہتر نہیں جو اجو اسا اے دے نال رل کھلو لیے تاکہ دن قیامت تے جی دے اے گیا اسا وی او دے نال تے اس دن قیامت دے سجدے موٹے نال کھلونا تے محمد مصطفیٰ دے نال کھلونا نقد کے ادارا نقد والے ہاتھ کھڑے کرو اللہ تعالی استقامت نصیب فرمائے اللہ دے پاک پیغمبر دعوت دے رہے ہیں میرے بھائی میری سفر بھی کرنا ہے تے بار بار جلے سر دیواں کریں دن میرا دل ڈھہ رہا چلو خیر جی بھی آج شوق دی کوڑ کی چھ پھٹے اے سپیشل اتھو اسلام آباد ہے بے شوق کے بھائی آج پروگرام سننا ہے اللہ کرے شاء اللہ ادھر شوق قبول فرمائے گا جی ہو جو آج توبہ کر کے لوگ جی بول نہ پھسا چلو یہ 15-20 منٹ ہو لا لیے او جے تو پڑھیا رکو ہی نہیں پڑھیا تے 10-12 پڑھنا انشاءاللہ پڑھو ہی پڑھو اللہ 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 دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت و تبلیغ دا کام کر رہے ہیں اللہ دے پیغمبر نے تبلیغ کیتی تو انہاں دا تبلیغ نصاب کیڑا ہے جڑی یا انزل الیک
الہیہم نہیں فرمایا الہیہم دا کے معنی تبلیغ کر اس دی جڑی اتاری گئی انہاں دی طرف کنا دی طرف او پہلے نبی او انہاں دے تے کتاباں نہیں اتری او تورات انجیل زبور تے اتری ہے نا اللہ ان نہیں فرمایا کہ جڑیاں پہلے اتریاں ہیں انہاں دے نال تبلیغ کر بلکہ اللہ نے وانڈ کر کے فرمایا او نزل الیک اس جو تبلیغ کر جڑی اسا تیرے اُتے اتاری جڑی اسا تیرے اُتے اتاری محمد سونے تے اترن والی جڑی کتاب ول محمد دا تبلیغ نصاب کیڑا ہے تو بھاویں لکھ کلیپ بڑائی رکھنا میں تو ٹھوکنا تو اسے قرآن گالی چھوڑی اللہ اللہ انج ہو گیا تے یوں ہو گیا تے فلاں ہو گیا سانو انج آکھے تے فلانے نے انج آکھے تو میاں میں کہنا کچھ نہیں آتا میں ہر اس نو آتا ہوں جڑا میرے قرآن دا دشمن ہے وہ میرا کدی سجن بن سکتا کیونکہ محمد نے سجنا پر رکھیا ہے قرآن اس واسطے کہ ایمان رکھنے تے تعلق کدھر آوے کھڑا پاسو بولو شاباش ایمان رکھ لے ایمان دا تعلق تے قران تے قران نال نہ ٹٹن دے اونج بے شک دنیا دی ساری کتاباں چ پڑھ کتاباں پڑھن تو تینو کوئی نہیں منع کرے منع کا کرے نے ہے جدا تو ایمان نو توڑ کے ہورا پاسے لے رہی ہے ایمان دا خزانہ لبدا ہے تے صرف کیڑی کتاب وچ لبدا ہے قران پاک وہ سمجھ آتی پی نے ناراض تو نہیں ہوتے پے سڈایا اللہ کریم فرمائیں دا میرا سونا محمد رسول اللہ تو تبلیغ کرنی ہے تکڑی کتاب چو کرنی ہے اللہ دا پیغمبر سنائیں دا جا رہے ہیں وال تبلیغ کرن والا محمد مصطفیٰ ہوئے تے پڑھی من والی کتاب قرآن کلام محمد مصطفیٰ نو دشمنا دیا نہ ہاجا ساحر کذاب معاذ اللہ محمد جادوگر حالانکہ جادوگر تا محمد مصطفیٰ کوئی نال مگر او جادوگر کیوں آ دیا کیونکہ محمد دی زبان دے اندر اللہ نے ایسا اثر پیدا کر دیتا پتھر تو پتھر دل وی جدا محمد دی زبان چوں قرآن دے جملے سنے او دا دل منے دا دنیا کوئی ہو سکتی مگر اے چمکیلے متھے والا سونا کدی کوڑا ہو سکدا نہیں ہے تاں تا ایک موقع تے ابتدا ہے جدا نبوت محمد رسول اللہ دی جدا دعوت تبلیغ والا کم شروع ہو گیا جدا رفتہ رفتہ عروج ملتا جا رہا ہے محمد مصطفیٰ دی محنت نو اس وقت ابو جہل کمپنی نے اے سوچیا کہ یار محمد دا رستہ روکیا جائے تے جے اگو اثر رکاوٹ نہ پائی اے تا دن بدل محمد رسول اللہ پوری ریاست دے اندر اپنی تھوس تے تھولر تے طاقت تے شوکت جمع جانی ہے اے تے رکاوٹ کرو نہیں تا پورا خطہ عرب محمد دی جتیاں دا نوکر بن جانا ہے انہاں نے میٹنگ بلا کے تے فیصلہ طے کیتا ہے کہ پلیاں دیاں ڈیوٹیاں لگائیاں جاویں جڑے سرحد دے اُتے پے جاویں باہر دے آون والے لوگ جڑے بھی اندر انٹر ہوویں سرحد مکے دی وادی دے اندر انہاں دے کناں دے اندر پہلے گل سمجھائی جاوے خیال کریا ہے مکے دے اندر ایک معاذ اللہ پاگل تے دیوانہ مجنون بندہ راندا اے نے کہ دا نام محمد اے اوتھیاں گلاں تو بچ کے رہ ونیا ہے او وڈا جادو کر آئے اوتھے نیڑے نہ پے لگیا ہے کافران نے سازش کی دی محمد کو لوکاں نوں گمراہ کرن دی محمد مصطفیٰ کو متنفر کرن دی ہر چوک تے ہر سرحد تے ہر بارڈر تے قریشیاں نے بندے بہا چھوڑے جڑے لوگ تاجر وی باہروں پار دے علاقے دے مکے دے اندر آویں نا حاجی عمرہ ارادہ لے کے آویں نا انہاں لوکاں نوں ای جگ بیٹھ کے تے انہاں نوں گمراہ کرن دے آں اتے خیال کریا ہے معاذ اللہ ایک پاگل بدائی نے خیال کریا ہے ایک جادوگر محمد نام دا بن
گیا ہے آخر کار جدا بھیانک شکل محمد دی وہ دشمن لوگوں کے ذہن دے اندر بھر دے دیان لوگ اصل ہی کر دیان وہ اکھی تے پٹی بن لے دیان کنہ دے وچ روئی تے کپا ٹھوک لے دیان تاکہ معاذ اللہ کی بھائی محمد تے ساری نظر نہ پہ جائے معاذ اللہ محمد دا بول کی بھائی ایسا سن نہ پوائے سن لے اسے تیار کی بھائی ایسا بے دین نہ بن جائے اس وجہ تو لوگ بڑے متنفر ہونے لگ گئے ایک ٹولہ یمن چو آیا ہے ایک ٹولہ روم چو آیا ہے اے آئے نہ مکے دے اندر اکھ بٹھے پٹی بٹھی ودیم کنہ دے اندر روحیاں ٹھوکی ودیم کہ متا جی کدا محمد پر دویا سوئی نہیں کیا تک نہ تکو دی آواز نہ پہنچی اس وجہ تو ودے ہان ایک ایک بندہ انہاں دے بازو پکڑ کے تے ودے آن تواف کریں گے حتیٰ کہ اللہ کا قرآن پیغمبر محمد رسول اللہ پیمائیت صدیق اکبر دی بیت اللہ دے سہن دے اندر بیٹھے ہیں اللہ کا قرآن پیغمبر سورت مزمل دی تلاوت بیٹھا کرے گا ہے اللہ کا پیغمبر روم دے بیٹھے تے پردہ بیٹھا ہے وصبر علی ما یقولون ما حضر سبحان اللہ بھائیو او منظر ویکھا لو جتھے مخالفت عروج چھے لوگ آکھن اج وی اج کل نہیں آتے انہاں نو ویکھن نال نکاح ٹٹ ہوئے آدھے نہیں اے تقریباً کو 15 دن ہوتے پہ مہمان آئے ساڈے کول کچھ شاہ جمال دے میرے او بھائی دے ہن کو متعلقین انہوں نے ایک بندہ آئی اس میں دسیا بھی اللہ دی قسم ہے یہ میں جلسہ کرایا ہی میری بستی دا واقعہ ہے کہ ساری بستی دے مولوی نے اعلان کیتا ہے کہ امام سعید نو ویکھن نال او دا نکاح ٹٹ ہوئے گا میں جڑے علامہ امام سعید خان صاحب نو ٹانگے تے بہا کے لے گئی تے میں انہوں نے رستے جی دسیا کہ اے ساری بستی دے اے فلانے مولوی نے اے اعلان کیتو ہے اتنے لوگوں نے بچے تے میں دسیا نا تو علامہ صاحب مینو آخیا یار انج کر پہلے اپنے گھر نہ وانج مینو اسے مولوی دے گھر لے لے میں جڑے کمزور ہاں چونکہ ساری بستی دی ہائی او دورے ٹولے دی ہائی میں آخیا جو ایک دشمن وقت گنا دے وہ تین لے کے مارے کھلارا کی دائیں علامہ صاحب اونجو مار کون کے تے مکا ہی نہ چھوڑے باہر جن میں ڈرا تے او میں پھڑ کے میں جڑے ایک واری اپے اپنے گھر دے ٹور پہ ہوں کہ میں آخیا حضرت میں تے تورے نال نہیں آندا اخیر علامہ صاحب جڑے میری پاں پھڑ کے چھیک کے میں آکھے حرام دیا میں او دا بو او دا وی کھا جا مینو دس تا صحیح جو مولوی دا گھر جنے گئے ہیں کوہ کھڑکایا ہے اس کوہ کھولیا اس تو ڈٹھو ہے جی کوئی نہیں علامہ صاحب انہاں پوچھا ہاں جی تواڈا نام مولانا غلام احمد صاحب جنے جی اور سنو خیریت ہے طبیعت سے ٹھیک ہے سنیا اج تواڈی بستی کا مول بھی آونا انہاں کہ ہاں ہے کہاں آپ استاخ رسول بہا بھی آونا جنے کہیں آمہ سعید آمن ہاں تو کی ہو جی ہے جنہیں چھوڑو چھوڑ بلے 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 دفع کرو دا ذکر کرنا تھی یہ شیطان دا ذکر کرنا او تو جناب میں تھی سے واسطے لوگوں نے آکھ جائیں اس نو ویکھنا ہے او دا نکاح او بندہ پہ ہمیں دسے جنہیں ساڑے اس مولوی دی جس نے فتوہ دیتا او دیا اپنیاں دو بیویاں دو پرنے ہوئے جن نے وہ سارے حال حوالہ بجی اور انہیں تسلی نال کر لیا اس نے انہاں آکھیا تیری دو بیویاں جڑے جی آ ماشاء اللہ اچھا جڑے وتا ماں سعید میں آ ایک مہینے چ دے ایک آ ماں سعید ویکھنا نکاح تا تیرا ہیں ایک اس حافظ چ دے تے ایک میرے حوالے پیچھے وہ مولوی جیڑا 11 سال جیتا رہا ہے
11 سال دیاں اس دے مہینے دی تنخواہ علامہ صاحب دیندے رہے اور او دے نال معاہدہ اے ہویا ہے تیری تنخواہ دے پیسے میں دے ساں مگر اے حرام کھاونا چھوڑ دے مذہب تیرا جڑا شرک اے چھڈ دے مسلمان ہو جا تیرے کھاون دا جڑا مہینے دا خرچہ اسی میں دے ساں 11 سال او دے گھر خرچہ گھر دا علامہ صاحب دیندے رہے مگر اس بندے نے توبہ کر کے تے سیدھا ایمان دے لے قبول کر سبحان اللہ امام انقلاب علامہ حسین خان زندہ باد محنت اللہ سہ نہیں ہونا نبی علیہ الصلوۃ والسلام دے بارے میں انہاں لوکاں نے ایو مشہور کر دیتا محمد تو ویکھن نال کدائی تہاڈے تے جادو دا اثر نہ ہو جائے تساں کدائی تے دین نہ ہو جاؤ یمن دے علاقے چ ایک وفد آیا اکھاں تے پٹی بٹھی ودی کناں دے اندر رون ٹھوکی ودی تاکہ کدائی معاذ اللہ محمد دی کلام پڑھی دی ہوئی سن کے گرائی گمراہ نہ ہو جائیں اللہ کا پاک پیغمبر رو رو کے بیٹھا پڑ گئے ادھا بیٹھا ہے وصبر علی ما یقولون وہجرهم هجرا جمیلا وذرنی والمکذبین اولی النعمۃ ومہلهم قلیلا ان لدینا اس
نے ایک کن چوں روح کڈی ہے ادا یار کڈ کے ذرا غور نال تو سنا جو کے بیٹھا پڑدا ہے ول جدا ایک چوں کڈی اس آواز تے جدا کن نال ٹکراندا ہے قدرتی مشینری ہے جو ہی ٹکراندی ہے وہ آواز کن والی جڑی ہے منتقل کرندی ہے دل والے پاسے دل وال فیصلہ کریندا ہے کہ ٹھیک ہے یا غلط ہے خوشی آسوں شکل ترجمانی کلا کرتا ہوں اللہ کریم نے انہوں کا نقشہ قرآن دے اندر بیان فرمایا ہے سخت ہو کے اکھی تو پٹی وی لوہا چھوڑی جدا ہودی نظر پہلے محمد دے متھے دتے پئی تے کہیں دربار تے نہیں کھلوتا کہیں دڑکی شاہ دے موقع تے نہیں کھلوتا اے بیت اللہ دے وچ کھلوتے سامنے چہرہ صورت مصطفیٰ جدا نظر پئی ہے محمد کریم دے متھے دتے پوان نال کے آتا ہے جس وقت انہوں نے سنیا آخر لگے سانو اللہ دی ذات دی قسم ہے لوگ دیانے جادوگر کذاب جھوٹا سانو جے کر حق دی سمجھ آئی ہے عارف من اللہ حق جے لگتا ہے تکڑی کتاب جو لگتا ہے سانو حق ملے تکڑی کتاب جو ملے بولو دوئی قرآن دی سمجھ آئی ہے اتھائی کھلو پہ آکھن لگا ہے ربنا آمنا ربنا کتھو شروع کی تمہیں تو میں تو سمجھایا کیا ہے اور یہ سمجھایا ایمان کتھو شروع ہوتا ہے رب بول اللہ بندہ من لے کہ میری ہر ضرورت ذمہ وار کون ہے بولو یار ایمان جد آیا ہے شروع اتھوں پہ کرے ادن ربنا سانو حق ملیا ہے تے کتھوں ملیا ہے سانو حق ملیا ہے تے کتھوں ملیا ہے جڑے مسلمان میرے نال بولے تے جڑے ہندو جو کر کے بیٹھے رہے ونے آئے انہاں نے منیا ہے کہ سانو ایمان کتھوں ملیا ہے سانو حق کتھوں ملیا ہے او قرآن
عرف من الحق مثلا محمد کریم شيئا لو